یقیناً بیان سے باہر ہیں، اور الحمدللہ یہ سرکار صلی اللہ علیہ وسلم کا کرم و فضل ہے. کچھ شخصیات ایسی ہوتی ہیں جو ہمارے اعلان کی بھی محتاج نہیں ہوتی ہیں، بلکہ ہمارے جیسے لوگ ایسی شخصیات کے محتاج ہوتے ہیں کہ ہم نے ان کا نام اناؤنس کرنا ہے. اللہ پاک نے بڑی عزتوں اور سرفرازی سے نوازا ہے. میرے جیسا کم علم اور کم پایا بندہ کیا القابات دے سکتا ہے؟ عالم اسلام کی عظیم شخصیت، فخر اہل سنت، سرمایہ اہل سنت، عاشق اعلی حضرت، ترنم کے شہنشاہ جناب محترم حضرت علامہ حضور قبلہ حافظ محمد عمران ناصری صاحب دامت برکات بلا لیا. آپ تشریف لاتے ہیں اپنے مخصوص انداز کے ساتھ، مگر ان کے آنے سے پہلے میں 4 مصروں کے ساتھ، چونکہ موضوع ان کا یہ ہے تو میں ان سے دعا لینے کی غرض سے میرے نبی کو زمانہ سلام کرتا ہے. میں نے 4 مصرے کہنے اور انشاءاللہ قبلہ نے آپ کو تقریر سنا دینی ہے. میرے نبی کو زمانہ سلام کرتا ہے، میرے نبی کو زمانہ سلام کرتا ہے. قبلہ آسی صاحب آپ محبت اور عقیدت کے ساتھ آپ اگر محبت فرما دیں گے اور دعا مجھے دے دیں گے تو مجھے بھی لگے گا کہ میں کچھ شد بدھ کر لیتا ہوں. میرے نبی کو زمانہ سلام کرتا ہے، میرے نبی کو زمانہ سلام کرتا ہے. حضور تسی حسی صاحب نو آکھیا ہے کہ ذکر اہل بیت دی محفل ہے، اگلے مصرے تے پورا ذکر اہل بیت اکو مصرے تے ہو جانا ہے. میرے نبی کو زمانہ سلام کرتا ہے، میرے نبی کو زمانہ سلام کرتا ہے. میرے نبی کو اگلا شعر تے اگلا مصرع میرے ذہن وچ میں جان کے نہیں پڑھتا پیا کہ بندیاں دی توجہ ہو جانی چاہیے. میرے نبی کو زمانہ سلام کرتا ہے مگر حسین کو نانا سلام کرتا ہے. میرے نبی کو زمانہ سلام کرتا ہے مگر حسین کو نانا سلام کرتا ہے. میرے حسین تیری عظمت کی انتہا کیا ہے؟ تجھے تو سارا گھرانہ سلام کرتا ہے. میرے حسین تیری عظمت کی انتہا کیا ہے؟ میرے حسین تیری عظمت کی انتہا کیا ہے؟ تجھے تو سارا گھرانہ سلام کرتا ہے. تجھے تو سارا گھرانہ سلام کرتا ہے. حضرت علامہ حضور قبلہ حافظ محمد عمران ناصری صاحب دامت برکات ملا لیا حضور کی پاک بارگاہ میں اپنے نورانی، وردانی، ایمانی اور حقانی خطاب سے ہمارے قلوب و اذہان کو منور فرماتے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت. جن جن گردنوں پہ مصطفیٰ کے لنگر کا طرز ہے ہاتھ بلند کر کے بولیں گے نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ. قبلہ آسی صاحب الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر.
قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نے سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. گونج پادو الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم. بعد واجب الاحترام موجود محترم علماء کرام نعت خانہ نشیر الاسلام بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم. آپ دیس علاقہ ڈلن بنگلہ ضلع وہاڑی دے اندر انعقاد پذیر ہے. انتہائی شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دے تمام بانیان محترم المقام جناب ڈاکٹر محمد ذیشان غیاث صاحب، جناب ڈاکٹر عبدالحمید صاحب، مقبول احمد، محمد اشرف صاحب، محمد شاہد، حاجی محمد ریاض صاحب، محمد ذوالفقار اور محمد منظور صاحب جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرمایا. مینوں اور آپ احباب نو مل بیٹھ کے نواسہ رسول ذکر اہل بیت اطہار کرنے دا موقع نصیب فرمایا. اسٹیج زینت جماعت اہل سنت دے جیت علماء کرام علاقہ بھر تو تشریف لے کے آئے. میں فردن تمام دے نام تو واقف نہیں ہوں. جناب حضرت علامہ مولانا قاری مقبول احمد آسی صاحب، ثناخان رسول برادر مکرم و محترم جناب محمد شہزاد عالم قادری صاحب، حافظ محمد ذیشان رضا قادری، رانا محمد اویس. اللہ کریم دی بارگاہ چ دعا ہے کہ حضور علیہ الصلوۃ والسلام دی عزت دا صدقہ اللہ مزید عزتاں نال نوازے. صدقہ انہاں راتاں دا جڑیاں امام علی مقام اور آپ دے رفقا نے کربلا دے میدان وچ گزاریاں، اللہ ساڈی اج دی رات قبول فرما کے ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے. گرامی قدر حضرات، وقت زیادہ گزر گیا. میں تقریباً 3 بجے دا گڈی چ بیٹھا مگر 2 جگہ ٹریفک جام ہونے دی وجہ تو کافی لیٹ ہو گیا. میری زندگی سفرہ چ گزر گئی ہون تک دی، اور کوشش ہمیشہ ہی رہی کہ میری وجہ تو کسی دوسرے کو پریشانی نہ ہوئے. حاضرین محتشم، چونکہ موضوع ہے ذکر اہل بیت اطہار، میں انشاءاللہ العزیز اسے ہی موضوع تے گفتگو کروں گا. قرآن مجید فرقان حمید دی سورۃ الکوثر دی تلاوت کرنے دا شرف حاصل کیتا. الفاظ دے لحاظ نال قرآن مجید دی سب تو چھوٹی سورت، عظمت دے لحاظ نال قرآن مجید دی سب تو بڑی سورت. اللہ کریم نے اس سورہ مبارکہ دے اندر اپنے محبوب کریم علیہ الصلوۃ والسلام دی بے شمار عظمتاں بیان فرمایا. اس سورہ مبارکہ دی شان نزول دے متعلق علماء نے
ایک معروف واقعہ اس سورہ مبارکہ دے تحت لکھا کہ نبی کریم علیہ السلام نو اللہ کریم نے 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے. حضور دیاں بیٹیاں تو جوان ہوئیاں مگر حضور دے بیٹے 55 سال فرما گئے. نبی کریم علیہ السلام دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالی عنہ دا انتقال ہویا. کفار مکہ نے بیت اللہ شریف دے ویڑے ایک میٹنگ بلا لئی. کافران دا سردار جدا نام ہے آس بن وائل اجتماع کفار اچ کھڑا ہو کے کہنے لگا کہ خبردار اج تو بعد محمد نو کو پتھر نہ مارے، نہ انہاں دی تبلیغ دا کو رستہ روکے تے نہ انہاں نو کو ستاوے. کفار نے پوچھا کہ وجہ؟ آس بن وائل کہنے لگا کہ محمد صلی اللہ علیہ وسلم دا پتر زندہ کوئی نہیں تے جدی نورینہ اولاد نہ ہوئے، جدا بیٹا نہ ہوئے، نہ تو او دی نسل جاری ہوندی ہے تے جد نسل جاری نہ ہوئے تے او دے بعد او دا ذکر بھی جاری نہیں ہوندا. آس بن وائل کہنے لگا نہ محمد دے بعد انہاں دی نسل چلنی ہے تے نہ انہاں دا ذکر جاری رہے گا. تیسرا مہینہ ماریا تے کہنے لگا کہ محمد معاذ اللہ ابتر ہو گئے. ساڑھے پنجاب دے اندر پنجابی زبان چ کسی دا پتر ہووے نہ یا ہو کے مر جائے تے لوگ کہندے نے فلاں اوتر ہو گئے. یہ پنجابی دا لفظ اوتر، عربی دا لفظ ابتر. آس بن وائل نے آکھیا کہ معاذ اللہ محمد ابتر ہو گئے. اس ساری گل بات جدو حضور علیہ السلام دی سماعت تک پہنچی، رسول کریم علیہ السلام دے بیٹے دا وصال ہویا. ایک تے حضور نو او غم تو دوسرا شریکاں دے میں نے میرے نبی دا غم ہو گیا دگنا. رسول کریم علیہ السلام دی اکھیاں چ اتھرو آ گئے. وہاڑی دے رہنے والے ہو، پورے والا دے رہنے والے ہو، ڈلن بنگلہ والے ہو، قرب و جواب تشریف لے کے آنے والے ہو، محبت دا مزاج بڑا نازک ہوندا ہے. محبوب روندے نہیں ویکھے جاندے، محبوب روندے نہیں ویکھے جاندے. او رب جی نے ساری کائنات لولا کلمہ خلقت الافلاق لولا کلمہ اظہرت الربوبیہ، اور رب جی نے ساری کائنات محمد دے پیار بدلے بنائی ہوئے. اور رب اپنے محبوب دی اکھ دا اتھرو کدو برداشت کرتا ہے؟ جب حضور روئے تے اللہ کریم نے پھر اپنے محبوب پہ سورۃ الکوثر نازل فرما دیتی. میں پڑھا قرآن جاکھو سبحان اللہ. میں کچھ دنوں دے بعد آیا بھائی بہاڑی، اور میں ٹیلی فون تے احباب نو دس دیتا سی بھائی شہزاد عالم نال میرا پیار ہے. میں انہاں نو عرض کیتا کہ کافی دنوں تو میری طبیعت انتہائی زیادہ ناساز ہے. 20 سال گزر گئے مینوں خطابت وچ. میں ادو 9ویں کلاس چ پڑھدا سی جدوں میں پہلی تقریر کیتی سی. اج مینوں داڑھی نہیں سی آئی. یہ میرا خاندانی الحمدللہ میرے بابے دے جوڑیاں دی خیرات ہے، میرے کریمہ دا صدقہ ہے کہ خطیب پاکستان علامہ محمد لطیف سی رحمت اللہ علیہ دا بیٹا، دادا پردادا اور میں اسی الحمدللہ خطابت دے میدان چ حضور دی نعتیں پڑھدے رہے ہاں. 20 سال گزشتہ 10 سال گزر گئے میں چھٹی نہیں کی تھی. تو گلے دی کیفیت انتہائی خراب ہے. ڈاکٹرز مینوں بڑی سختی نہ منع کر رہے ہیں کہ تساں بولو نہ، تقریر نہ کرو، چند دن ریسٹ کرو. روزانہ 2-3 پروگرام 15 گھنٹے روزانہ سفر کرنا، کئی راتاں دا جگراتا. تو ڈاکٹرز منع کر رہے ہیں کہ نہ تقریر کرو. اج بھی 2 تقریراں نے. رات بھی مینوں پتہ لگے کہ لاہور تو کافی ساتھی ہیں، لاہور 2 پروگرام سن، صبح فیصل آباد 2 نے. مگر میرا ہن ارادہ سی کہ میں چند دن ریسٹ کراں. مگر شہزاد عالم چونکہ ادنا میرا پیار بڑا ہے، مینوں پتہ سی کہ یہ پریشان ہون گے میرے نہ جاون دی وجہ تو، اور انتظامیہ والے بھی پریشان ہون گے. اتنا زیادہ انتظامات نے تو میں حاضر ہو گیا. کوشش کراں گا کہ آپ دے ذوق دی گفتگو ہو جائے. ہن 20 سال تقریراں میں کیتیاں نے، اج دی تقریر تساں کرنی ہے تے دی میں کرنی ہے. بھائی تساں سبحان اللہ بولو، میں تانوں براستہ مدینے کربلا چھوڑا ہوں. جنہیں میرے نال چلنا اونچا بولے سبحان اللہ. جدا کھائیے ادا گائیے. جنہوں یقین کہ میں حسین دے نانے دے لنگر تے پلیاں او بولے سبحان اللہ. جدا ہاتھ ہے اور نال لے کے آئے ہاتھ چک کے بولے سبحان اللہ.
جڑا ہاتھ نہیں چکدا نال دا پھڑ کے چکے بولو سبحان اللہ. یا اللہ اگلے سال حاجی بن جے جڑا سارے تو اونچا بولے. تیرا کی جاندا مولا جڑا سارے تو اونچا بولے. اج جاگ دے محفل وچ حسین دی تے حسین دے نانے دی زیارت عطا فرما. ماشاءاللہ ہن کام ایتھے کی رکھیا جی. تھوڑا اور اونچا بولو بولا سبحان اللہ. اللہ کریم نے ارشاد فرمایا انا اعطیناک الکون. اللہ کریم نے فرمایا کملی والا رونا سونی اکھی ہویا سا پتر لے لیا سا کوثر عطا کر دیتا ہے. عرض کی دیا اللہ کوثر پتران دا نعم البدل کی میں ہو گیا. عرض کی دیا اللہ کافر میں نہ مار دینے محمد دا پتر کوئی نہیں اے دے بعد کسی دا ذکر نہیں کرنا. اللہ نے فرمایا ما ذاؤ دینے نہ والے شریکہ میں نے مارے نے تیرے بعد کتے تیرا ذکر نہیں کرنا. فرمایا انا اعطیناک الکوثر. فرمایا سونیا سی تینوں کوثر امت دیواں گے. جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے. عرض کی دیا اللہ میرا ذکر بھی جاری رہے گا. شریکہ نے آکھیا محمدی نسل جاری نہیں رہے گی. اللہ نے فرمایا کملی والے آؤ پتر بھی میں دینا بیٹیاں بھی میں دینا. جے میں نہ چاہواں پترا والیاں دیا نسلاں نہ ٹرن دیواں جے میں چاہواں بغیر پترا دو نسلاں ٹور لواں. عرض کی دیا اللہ میرا پتر ہی کوئی نہیں تیری نسل کی میں جاری رہے گی. فرمایا انا اعطیناک الکوثر. فرمایا کملی والے تیری نسل اساں علی دے صلب وچ رکھ دتی ہے. سونے آبادا رہیا ہر پنڈ وچ سید ہون گے ہر شہر وچ سید ہون گے ہر ملک وچ سید ہون گے. قیامت تک سیداں نوں ویکھ کے زمانہ آکھے گا اے سید اولاد علی دی نے آل نبی. سبحان اللہ. جدی ماں نے الڑ بلڑ باوے دی لوری تے پالے او چپ رہے تے جدی ماں نے درود تے نعتاں دی لوریاں تے پالے او سنی ماں دا پتر بولے سبحان اللہ. جنوں نبی دی آل نال جنہ پیارے انہاں اونچا بولے سبحان اللہ. اللہ نے فرمایا کملی والے وعدہ رہیا ہر پنڈ سید ہون گے تے قیامت تک سیداں نوں ویکھ کے زمانہ کہے گا کہ اے سید اولاد علی دی نے تے آل نبی دی نے. تیسرا کافر نے میرا یہ مارے کہ محمد ابتر ہو گئے. اللہ نے تین آیتاں وچ سارے جواب دے دیتے. فرما ان شانئک ھو الابتر. فرما کملی والے جڑا تیری نسل مٹاوے گا اسی دی نسل مٹا دیواں گے. کربلا وچ یزید چاہندا سی میں محمد دی نسل مٹا دیواں مگر اس ظالم نو قرآن دے وعدے نہیں یاد. اللہ فرما ان شانئک ھو الابتر. کملی والے جڑا تیری نسل مٹاوے گا اسی او دی نسل مٹا دیواں گے. یزید دے 15 یا 18 پتر سن. بیٹیاں ملا کے او دی اولاد تقریباً 22 بن دی ہے. او 22 دھیا پتراں والا بے نشان ٹر گیا تے حسین دا کربلا چ اکو زین العابدین آیا سی. اللہ نے انا آتیناک الکوثر والے وعدے بھی پورے کیتے تے ان شانیہ کا هو الابتر والے بھی وعدے پورے کر دیتے. او اولاداں والا بے نشان ٹر گیا تے حسین دے اکو زین العابدین چوں اللہ نے فرمایا انا آتیناک الکوثر. علماء فرماتے ہیں کوثر تو مراد امت بھی ہے کوثر تو مراد اولاد بھی ہے. علماء تشریف فرمانے کثیر دا معنی بھی زیادہ ہوندا ہے کثرت دا معنی بھی زیادہ ہوندا ہے تے کوثر دا معنی بھی زیادہ ہوندا ہے. یہ زیادتی تے لفظ دلیل اللہ کریم نے نہ تے کثیر آکھیا تے نہ کثرت. فرما انا آتیناک الکوثر. محبوبہ سی تینوں کوثر اولاد دیواں گے. یا اللہ کوثر کی ہے؟ فرمایا کثیر تے کثرت او ہوندا جڑا گنتی چ آ جائے. انا آتیناک الکوثر. یہ کہندے نے تیری اولاد کوئی نہیں اسا تینوں اینی اولاد دینی ہے محبوبہ گنتی مک جائے محمد دی اولاد نہ مکے گی. اسی کوثر اولاد دے واگے. عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے ان آیات کا بڑا سونا جو ترجمہ فرمایا.
لے چلا میاں صاحب دے دربار اتنے تسی میری میں سے مشورہ منو تے ایک باری سبحان اللہ گھر جا کے ضرور بولیا جی بار آواز نہیں جانی چاہیے ہولا بولو سبحان اللہ کہ بیلی گھروں صلاح کر کے ہوندے نے جب مولوی ٹیل لالے میں نہیں بولنا جڑے بغیر صلاح دے ہوئے بولو سبحان اللہ ہاتھ چکے بولو میں پتہ لگے میں جوندی جاگ دی قوم میں بیٹھا ہوا عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے آئے آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی نام لے آوان لکھ پاپ نہیں رہندے کہ میل اندر دی جاندی نام لیا لکھ پاپ نہیں رہندے کہ میل اندر دی جاندی بھائی ہو سکتا کوئی میرے تے سوال کر کے آسی صاحب یہ جڑے سید آزاد نے کہ نبی دی نسل کیویں ہو سکتے نسلاں پتراں تو جاری ہوندیاں بیٹے دی اولاد تے بیٹے دے پتر پوترے نسل ہوندے نے دوترے نسل نہیں ہوندے کیونکہ دوترے اپنے باپ دی نسل ہوندے پتراں دے پتر نسل ہوندے نے بیٹیاں دی اولاد نسل نہیں ہوندی اسے واسطے اللہ دے نبی بھی رب تو پتر ہی مانگ دے گئے ابراہیم علیہ السلام رب حب لی من الصالحین کہہ کے رب تو پتر مانگ رہے رب حب لی من لدنک ذریۃ طیبہ کہہ کے حضرت زکریا یحییٰ پتر پہ مانگ دے میاں صاحب فرماتے نے سکھ پتراں دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوا نبیاں بھی منگیا کر کر عذر بہانے لوگ رب تو پتر مانگ دے کیوں کہ پتراں تو نسلاں جاری ہوندیاں ہو سکتا کوئی سوال کرے کہ امام حسن حسین رضی اللہ تعالی عنہما تے انہاں دی اولاد نبی دی نسل کیویں ہو سکتی اتا مولا علی دے پتر نے تے بیٹے دی اولاد نسل نہیں ہوندی بیٹے دی اولاد نسل ہوندی اہل علم حضرات تشریف فرمانے میں انہاں دا کفش برداراں ان تے قرآن چو انا آتینا کل کوثر بھی میری دلیل ہے ابنا انا و ابنا اکم بھی میری دلیل ہے پر آؤ میں توہانو قرآن چو لطف والی دلیل وہ دلیل جڑی حضرت امام محمد باقر رحمت اللہ علیہ نے شام خلیفہ منصور نے دیتی سی اج میرا دل کرنا میں توہانو قرآن چو دلیل پیش کراں اتا حضور دی نسل نہ اللہ نے جدو قرآن مجید چ حضرت آدم علیہ السلام دی ذریت نسل دا ذکر فرمایا پڑھا قرآن بھائی اچھا اچھا بولی جو سبحان اللہ میں پہلے اپنا رانجا راضی کرنا پھر تھوڑا رانجا راضی کر دے وہاں کا اللہ کریم نے رضا فرمایا ومن ذریته داؤد و سلیمان اللہ کریم نے فرمایا میں آدم دی نسل دے اندر حضرت داؤد نے پیدا فرمایا آدم دی نسل اندر سلیمان نے پیدا فرمایا آدم دی نسل اندر نوح علیہ السلام نے پیدا فرمایا آدم دی نسل ابراہیم نے پیدا فرمایا آدم دی نسل اندر زکریا تے یحییٰ نے پیدا فرمایا آدم دی نسل اندر حضرت اسحاق تے یعقوب تے اسماعیل نے پیدا فرمایا آدم دی نسل ابراہیم نے پیدا فرمایا آدم دی نسل یوسف نے پیدا فرمایا آدم دی نسل چ موسیٰ نو پیدا فرمایا اللہ نے آدم دی نسل کے نام دیا گراں دیا اللہ نے فرمایا وزکریا و یحییٰ و عیسیٰ و الیاس کل من الصالحین اللہ نے فرمایا میں زکریا نو آدم دی نسل چ پیدا فرمایا یحییٰ نے آدم دی نسل چ پیدا کیتا عیسیٰ الیاس نے آدم دی نسل چ پیدا کیتا عرض کی یا اللہ سارے نبی آدم دی نسل نے عیسیٰ کی میں آدم دی نسل ہے عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں اللہ فرمایا سارے نبی
اپنے باپ والو آدم دی نسل نے، عیسیٰ ماں مریم والو آدم دی نسل ہے، ضلع بہاڑی دے رہنے والے ہو کہ مریم دا پتر عیسیٰ اپنی ماں والو آدم دی نسل ہو سکتا ہے، پھر فاطمہ دا حسین بھی ماں والو محمد دی نسل ہو سکتا ہے۔ معلوم ہویا کہ جڑے کربلا کے ڈیرے لا کے بیٹھے نا کوئی عام نہیں، اے نسل ساڈے رسول دی، اے ذریت ساڈے رسول دی، اے اولاد ساڈے نبی دی۔ یزید کربلا چ چاہندا میں نبی دی نسل مٹا دوں، مگر اللہ نے قرآن چ اپنے کیتے وعدے محبوب نہ پورے فرمائے۔ اے او حسین جدا ذکر کرنے واسطے اکٹھے امام علی مقام نو نبی کریم نے اپنی گودی چ بٹھایا۔ امام حسین نا بچپن چ نانا جی دی داڑھی نال تریش مبارک نہ کھیل رہے، سرکار دو عالم نے اپنی زبان یوہا امام حسین دے دہنے پاکے چ رکھی، نالے نانے دی زبان دے چوسے لے رہے تے نالے نانے دی داڑھی مبارک نہ کھیل رہے۔ میں تے تساں اپنی زبان نہ سچ بولیے تے کسی دی مرضی کو منے یا نہ منے۔ حسین دا نانا اوے جڑا مکے دا واحد صادق، وہ جدو سچ بولدا تے انج لگدا جویں پتھر تے پہاڑ تے درخت بول کے کہندے نے سونیا تو سچا ہے۔ ایڈی سچی زبان تے حسین چوسے لے رہے۔ ساڈا بچہ پیدا ہوے نا تے اسی اونوں یا کھجور دی گڑتی دینی ہے یا شہد دی گڑتی دینی ہے۔ مولا علی آئے تے زبان نبوت دے چوسے، سیدہ زہرا پاک آون تے گڑتی چ نبوت دی زبان دے چوسے، کہ انہاں دونوں دی اولاد امام حسن امام حسین سیدہ زینب تے کلثوم آمن تے زبان نبوت دے چوسے۔ عرض کیتی یا اللہ سارے جگ دے بچے نو مٹھیاں گڑتیاں تے آل محمد نو مٹھی گڑتی نہیں دینی، انہاں نو شہد یا کھجور دیاں گڑتیاں کیوں نہیں؟ اللہ فرما زمانے والیوں میں کائنات چ بڑا کچھ مٹھا بنائے، پر دنیا چ میں اتنی میٹھی چیز کوئی بنائی نہیں جنہیں میں محمد دی زبان میٹھی بنا دیتی ہے۔ میں کدو کو جیڈا میٹھا بنایا ہے، جڈی یار دی زبان میٹھی بنائی ہے۔ امام حسین اس زبان دے چوسے لے رہے، نالے نانے دی ریچھ مبارک تے داڑھی نہ کھیل رہے۔ گزرن والا قریب تو گزریا، ویکھ کے پوچھا کملی والیا اے دوترے نال بڑا پیار کر دیو؟ سن سرکار دا جواب میرے کریم نے فرمایا میں تے جڑا کرنا رب میرے نال بھی بہت کردا ہے، اللہ میرے نال بھی بہت کردا ہے۔ ساڈا بچہ ساڈا لاڈلا ہوندا ہے، حسین ہوے جڑا خدائی دا بھی لاڈ لائے تے خدا دا بھی لاڈ لائے۔ اونچا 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 بولو سبحان اللہ۔ اس بات آجی بول کے کہندا خیر البشر کی آنکھ کہاں تارا حسین ہے، خیر البشر کی آنکھ کہاں تارا۔ تسبیحاں پڑھ کے لوگ ولی بن گئے۔ اور ایک گل میں پلے نہیں کر رہا، میں میاں صاحب دا شعر پہلے پڑھیا، عارف کھڑی میاں صاحب فرماندے نے نام لیاں لکھ پاپ نہیں رہندے۔ کی کیتے ہیں؟ بس نام لیاں حسین ہوے جدا نام لیاں لکھ پاپ نہیں رہندے۔ گناہ مٹ جاندے، میل اندر دی جاندی، اے او حسین ہے جدا نام لے لیے دل دی میل اتر جاندی، ولایت دیاں راواں سوکھیاں ہو جاندیاں نے۔ تو دل نہیں کردا رل کے حسین حسین کریے، رب کعبہ دی قسم عبر تے کھا کے کہنا اے او حسین ہے جدا نام لے لیے، کملی والا بڑا راضی ہو جاندا جے۔ تو ہاتھ بلند کر کے تو سارے مل کے پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے، خیر البشر کی آنکھ کا تارا
والی صحابہ دے نال مدینے دی گلی چ جا رہے چھوٹے چھوٹے بچے مدینے دی گلی چ کھیل رہے او بچے جنہاں دا نبی نال بڑا پیار ہے نبی دا بچیاں نال بڑا پیار ہے او مدینے دے بچے نے جنہاں دا نبی نال لینا پیار ہے ایک صحابی دے باہر سر دے پیراں تک لمبے نے کسے نے پوچھے ایڈے لمبے بال کیوں رکھے نہیں فرمایا بچپن چ کھیڈ رہا سا کولوں دی کملی والے گزرے میرے سر تے پیار دے کے گزر گئے میں ساری عمر وال ہی نہیں کٹائے جنہاں نو محمد دے ہاتھ لگ گئے نے انہاں بچیاں دا پیار میرے نبی دے نال سرکار مدینے دی گلی چ جا رہے ایک بچے نو چک کے میرے نبی نے سینے دے نال لگایا اس بچے دا متھا جمے لب جمے رخسار جمے میرے آقا نے بچے دی گردن تے بوسا دیتا صحابہ دی کی کملی والیا انہیں بچے پہ کھیل دینے ایدے نال نہ پیار کیوں کر دیں ہو میرے آقا نے فرمایا صحابہ تا کچھ بھی نہیں فرمایا صحابہ گوارے آج جدو قیامت دیاڑا آیا فرمایا میں جنت نہیں جانا جب تک کہ بچہ دے دے ماپیاں بھی باغ پھڑ کے نال نہ لے جاوا عرض کی دی کملی والے بچے دا کمال کی ہے فرمایا ایک دن میں مدینے دی گلی چ جا رہا اے بچہ میرے اگے اگے جا رہا اے دی اگے میرا حسین جا رہا فرمایا ظاہری طور تے حسین نوں نہیں پتہ ہے بچہ میرے پیچھے آ رہا ہے اینوں نہیں پتہ ہے دے پیچھے میں آ رہا فرمایا میں ویکھیا جتھے جتھے میرا حسین قدم رکھ کے چکدا ہے اے بچہ اوتھے اوتھے حسین دے قدماں دی مٹی چومدا ہے فرمایا نو سینے لگا کے آن والی امت نو دسنا چاہنا وا جڑا حسین نال پیار کرے اونوں محمد دی گودی وچ جگہ مل جاندی ہے امت نو دسنا چاہنا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا سارے نہیں پڑھتے خیر البشر کی آنکھ کا تارا اپنے پتر نو لخت جگر کہن والے ہو تے اپنے پتر نو اکھیاں دا تارا کہن والے ہو میں او دا ذکر کر رہا جڑا محمد دی اکھیاں دا تارا ہے جڑا کملی والے دی اکھیاں دا تارا خیر البشر کی آنکھ کا تارا گل سنا دے ماں کیویں تارا ہے سارے جگ دی اکھیاں دا تارا نبی خیر البشر کی آنکھ کا تارا حضور داتا علی حجویری رحمت اللہ علیہ اپنی کتاب کشف المحجوب وچ فرماتے ہیں عید دا دہاڑا مدینے دی گلی او پھلاں دی کلی کواں کہ مشری دی ڈلی کواں بس مدینے دی گلی ہے تے مدینے دی عید اج بھی جن عید ویکھنی ہوے کدے مدینے جا کے ویکھے میں لمبی تفصیل وچ نہیں جاندا واللہ میں مدینے دی عید دیکھی الحمدللہ زمانے دے لوگ صرف مدینے عید کرنے جاندے اتا عید نا تیرے میرے آقا نے فرمایا جی دے وس وچ ہوے میرے مدینے آ کے مر جاوے وہ مدینے دی تا موت کمال تے او تا پھر مدینے دی عید ہے داتا دی حجویری رحمت اللہ علیہ فرماتے ہیں عید دا دن کہ حضرت امام حسین نہ گھر آئی بچپن بڑے پریشان آکے تے نانا جی دے سامنے نا معصومیت نہ کھڑے ہو گئے میرے کریم نے ویکھ کے تے مسکرا کے فرمایا جی خیر ہے امام حسین گردن جھکا کے آکھیا اج عید ہے فرمایا پتہ عید ہے کہنے لگے نانا جی میں باہر ویکھ کے آئے لوگاں دے بچے عید دی نماز پڑھن جا رہے ہیں فرمایا پھر تے نانا جی میں ویکھ کے آیا کوئی گھوڑے تے بیٹھ کے جا رہا ہے کوئی اونٹ تے بیٹھ کے جا رہا ہے کوئی سواری تے بیٹھ کے جا رہا ہے تے نبی کریم نے فرمایا تسی کیوں پریشان ہو تے چہرہ لٹکا کے کہ میرا سواری کوئی نہیں میرے کول سواری کوئی نہیں سن داتا علی حجویری رحمت اللہ علیہ فرماتے ہیں جدو حسین نے پریشان ہو کے آکھے نا میرے کول سواری کوئی نہیں نبی کریم علیہ السلام نے اپنی کونیاں زمین نہ لگا لی اپنے گھٹنے تے گوڑے میرے نبی نے زمین نہ لائے کونیاں زمین نہ لا کے تے نیواں کے نہ تے حضور فرماتے ہیں آجا نانے دی کنڈ تے تو کہنا تیری سواری کوئی نہیں تیری سواری ورگی تے دو جہاں چ سواری کوئی نہیں خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے
امام حسین جدو آ کے نانے دی کنڈ تے سوار ہوئے نا، یار میں کیڑا رنگ پیش کر رہا ہوں، کائنات دی ہر بلندی رب دی بنائی ہوئی ہر بلندی محمد دے قدماں تے مک گئی۔ عرش تو بلند کائنات چ کوئی جگہ نہیں، او دا نانا تے سنے جوڑیاں عرشاں تے چڑھ جاندا ہے۔ سنے جوڑیاں حضرت بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ اسرار الاولیاء چ فرماندے نے سنے جوڑیاں عرشاں تے چڑھ گئے، تے جڑا سنے جوڑیاں عرشاں تے چڑھ جاوے تے عرش جڑا سب تو بلند جگہ محمد دے جوڑے دے تلے دے بھی نیچے ہوے تے جے دے قدماں دے نیچے ساری بلندی مک جائے، جڑا او دے موڈیاں تے بیٹھ جائے او کنا بلند ہوے گا۔ حسین دی بلندیاں نو پھر کون بیان کرے؟ ایک دن جبریل وحی لے کے آئے کہ میرے آقا نے فرمایا ٹھہر اج وحی نہ سنا، روز ادھر پیغام لے کے آنا، جی پیغام میرا بھی لے کے جا۔ جبریل نے عرض کی محبوبہ حکم ہوے، فرمایا جب میرے رب نو پوچھ گیا کہ تیرا محبوب پوچھ دے یا اللہ تینوں کائنات وچ سب تو چنگی جگہ کیڑی لگدی ہے تے مندی جگہ کیڑی لگدی ہے؟ جبریل بڑے چائیں گئے، تھوڑی دیر دے بعد جب جبریل واپس آئے تے جبریل دا رنگ اڑیا، بال بکھرے، حال بے حال۔ سید العربی والا جب دیکھ کے فرمایا جبریل کی حالت بنائی، عرض کی تھی سونے روز ادھر پیغام لے کے ہونا، جب ماہیہ پہلا اتوار تیرا لے کے گیا سا تے میں جب سدرات جا کے عرض کی تھی نا یا اللہ تیرے نبی دا پیغام لے کے آیا، اچانک اللہ دی آواز جبریل ذرا نیڑے آ جاؤ، میں نیڑے گیا، اللہ دی آواز آئی ہور نیڑے آ جاؤ، ہور نیڑے گیا، اللہ فرمایا ہور نیڑے آ جاؤ۔ عرض کی تھی کملی والیا اج اللہ نے نہ قریب بلا لیا، میرے تے اللہ دے درمیان 70,000 پردے رہ گئے، او تجلیات ویکھ کے آیا جڑی میری برداشت وچ کوئی نہیں۔ نوجوانوں ایمانداری نہ دسے آج جیڑا نبی دا پیغام لے کے جاوے او تے اللہ دے اینا نیڑے جاندا ہے، او کتھے پہنچدا ہوے گا جیڑا بیٹھا ہی نبی دے موڈیاں۔ کون بیان کرے جیڑا بیٹھ محمد دے موڈیاں تے جاوے؟ خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے، میرے سید عالم نے بٹھا کے نا اپنی کنڈ تے جدو حسین کنڈ تے بیٹھے نا اس طرح کر کے مڑ کے میرے کریم نے ویکھیا تے حسین پھر پریشان، حضور فرمایا ہن کی؟ اولا بولو تو نظر نہ لگ جائے، ہن کیوں پریشان ہو؟ تے لاڈلے بچے وانگو کہن لگے نانا جی میں باہر ویکھ کے آیا جڑے بچے سواریاں تے بیٹھ کے تے عید دی نماز پڑھن جا رہے نا، انہاں سواری دیاں باگاں لگاماں مہاراں پکڑیاں ہو گئیاں تے سواری ہے تے میں کی پکڑا، میری سواری دیاں واگاں ہی کوئی نہیں۔ ہن دو طرح دی روایت ہے کہ میرے نبی نے اپنے منہ مبارک وچ نا اپنے دہنے پاک وچ سرور کائنات نے سرخ رنگ دا دھاگا پا لیا تے او دھاگا امام حسین دے ہتھاں وچ دے دتا، مگر داتا علی حجویری فرماتے نے نا میرے نبی نے اپنی اول لیل زلفاں دے کنڈل کھول کے سیدھیاں کر کے حسین دے ہتھاں وچ پھڑا دتیاں، فرما تو کہنا تیری سواری دیاں واگاں کوئی نہیں، تیری سواری دیاں واگاں اون جنہاں دیاں رب قرآن وچ قسماں چکدا ہے۔ ہن حسین بیٹھ کے نبی دی کانڈ تے پکڑیاں نبی دیاں زلفاں، توجہ کرے جے میرے ول ویکھے حسین نے اس طرح کر کے داتا صاحب فرماتے نے اپنے دائیں ہاتھ نال سواری اس طرح بیٹھ کے نا لگاما جویں کھچ رہے حضور دی زلفاں کھچ رہے، میرے نبی اپنی کونیاں تے گوڑیاں دے بل ادھر ٹر پے۔ تھوڑی دور جا کے حسین دی دلیل بدل گئی، پہلے دائیں ہاتھ نال زلفاں کھچ دے نے، پھر بائیں ہاتھ دے نال میرے آقا دیاں زلفاں کھچ رہے۔ داتا صاحب فرماتے نے میرے آقا بائیں ٹر پے، تھوڑی دور گئے کسی نے بے کے عرض کی تھی کملی والیا رب دے عرشاں تے سنے جوڑیاں ہی چڑھ جانا ہے، پر کملی والیا کی پیا کرنا ہے؟ میرے آقا نے فرمایا ماؤن والی امت نو دسنا چاہنا ربیوں میں راضی جویں میں راضی، میں میں راضی ہاں جویں حسین راضی، میرا حسین ہن سنی ماں دا پتر اچھا بولے سبحان اللہ۔ یہ دو روایتاں میں تنے اس واسطے سنائی ہیں کہ تو انہوں پک ہو جائے کہ خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے۔ ہن تا رل کے پڑھو گے میرے نال بھائی، جڑا نہ پڑھے نال دا بندہ دھیان رکھے انہوں لنگر نہیں لین دینا بھائی،
ٹھیک ہے کیونکہ جدا کھائیے خدا گائیے پہلے حسین دا گاؤ نا پھر حسین دے نانے دا لنگر کھاؤ تو مل کے سارے پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے اے زہرا کا دل آرام دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت ہے وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا ایک ہندو شاعر کہتا ہے اے ابن علی کر تو یہاں ہند میں آتا ہوں بھگوان سمجھ کے تیری پوجا کرتے ہر قوم کہہ رہی ہے ہمارا حدیث پاک چاہتا جدو قیامت دا دیاڑے آئے گا جلدی جنتی جی چلے جان گے دوزخی دوزخ جے آ جان گے اچانک دوزخ اپنا چہرہ ہٹا کے دوزخ اپنے چہرے نو ہٹا کے جنت نو آکھے گی نی جنت تیرے پلے کی ہے کچھ پلے ہوئے گلاں آ جاندیاں نے جنت دوزخ نو آکھے گی بڑیاں اونچیاں کے گلاں کرنی ہے تیرے پلے کی ہے تے دوزخ آکھے گی اج بڑے بڑے بادشاہ میرے کول نہیں اج نمرود میرے کول ہے فرعون میرے کول ہے اج شداد ہماون میرے کول نے جنہاں دے خزانیاں دیاں چابیاں 70 اونٹ چکدے رہنے او بڑے بڑے بادشاہ میرے کول نے نیچن تے تیرے پلے کی ہے جنت اپنا چہرہ لٹکاؤ لوے گی اللہ فرمائے گا جنت تو بھی دوزخ نو کہہ دے بڑے بڑے بادشاہ تیرے کول نے حسن میرے کول ہے حسین اسی نماز پڑھ کے روزہ رکھ کے حج کر کے زکات ادا کر کے سی رب تو جنت مانگنے میں کعبے دے پردے پھڑ کے رب نو لوگاں نو رو رو کے نہ تے رب تو جنت مانگدا ویکھ وادخلنا الجنت مع الابرار منگنی بھی چاہیے کئی ساڈے بیلی نات خان جڑے نہ کہندے نے مینوں تیری جنت دی لوڑ ہی کوئی نہیں میں شہزاد عالم دی گل نہیں کردا پیا یہ نہ سمجھا یہ بڑا سلجھا نات خان ماشاءاللہ کئی نات کا بیلی ساڑے کہتے ہیں ربا میں تیری جنت دی لوڑ کوئی رکھ تو جنت کو بھئی تینوں دوزخ چاہیے اللہ کو نبی بھی جنت مانگ دے رہے جنت وہ جگہ جتے اللہ دی خاص توجہ ہے جتے سارے ولی صحابہ سارے نبی کو جتے کملی والے دی ملاقات ہوئے گی خواجہ غلام فرید فرما دے جے سونا وچ جنگل ملدا تے میں محلا نو اگ لاواں یار فریدا کتے مل جائے سونا نو دل دے حال سناواں یار تے جنگل چ ملے سونا لگدا تے جتھے جنت چ ملے وہ جنت کتنی حسین ہوے گی جتھے سارے انبیاء دی ملاقات ہوے گی اسی رب تو جنت مانگنے ہاں جنت رب تو حسین مانگدی ہے حدیث پاک چاہندا قیامت نو جنت آکھے گی یا اللہ تو میرے نال ایک وعدہ کیتا سی کہ تو مینوں دو ستوناں نال سجاویں گا تے مینوں سجانا تے اللہ فرمان کہ میں تینوں حسن و حسین نہیں عطا کیتے معلوم ہو گیا اسی تے رب تو جنت مانگنے جنت رب تو حسین مانگدی ہے گرامی قدر حضرات امام علی مقام رضی اللہ تعالی عنہ خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے رسول کریم علیہ الصلوۃ والسلام دی ان نسل نے ذریت نے اتا امام حسین نے نا دیوبندیاں دے پیشوا حاجی امداد اللہ مہاجر مکی اپنی کتاب امداد المشتاق وچ لکھ دے کہ ہندوستان وچ ایک مولوی صاحب سن جنہاں دا نام سی مولوی قلندر علی اس پائے دے عالم دین سن کہ ہر رات خواب وچ حضور دی زیارت نصیب ہوندی
آپ ایک دن کلاس وچ بچیاں نو پڑھا رہے، ایک بچے دے منہ تے تھپڑ ماریا، بچہ سیداں دا سی، بچہ نبی دی نسل تے اولاد رسول سی، تھپڑ تے مار لیا۔ مولوی کلندر علی ساری رات ستے رہے پر خواب وچ کملی والے نہیں آئے، سارا دن روندیاں گزر گیا۔ دوسری رات جلدی لیٹ گئی کہ سونا آوے گا، پر کملی والے پھر نہ آئے۔ جدو تیسری رات گزری نہ تے مولوی کلندر علی دیاں تے دوڑاں ہی لگ گئی، کدے کسے ولی کول، کدے کسے صاحب دل کول، کدے کسے حضوری والے کول جاندے نے، پوچھو کملی والیا آوندا کیوں نہیں؟ کسی آکھیا مولوی جی اتھے گل نہیں بنی، انج کرو مدینہ شریف چلے جاؤ۔ مدینہ دیاں گلیاں چ ایک مجذوبہ عورت ہے، درویش ولی عورت ہے، سنیا دا ڈائریکٹر نبی نال رابطہ ہے۔ مولوی کلندر علی جدو مدینہ طیبہ گئے تے اس عورت نو کہن لگے کہ پوچھ کملی والیا آوندا کیوں نہیں؟ وہ عورت کہن لگی میں مولوی نالے نبی دے پتراں نو مارنا ہے، نالے نبی دی نسل نو مارنا، نالے نبی دیاں زیارتاں منگنا ہے۔ مولوی کلندر علی دیاں چیخاں نکل گئیاں، آ کے نبی دے روضے تے روندے نے، آ کے سیداں دے قدم چوم دینے، عرض کردے نے کملی والیا معافی دے دے، سنیا مینوں نہیں پتا بچہ سیداں دا تیری نسل ہے، میں تے تیرے درد کتیاں دا بھی غلام ہاں۔ نوجوانوں بڑے دن نبی دے روضے تے روندے رہے، ایک دن عورت سامنے آئی، کہن لگی وے مولوی ادھر آ، سبحان رسول اللہ، فرما دے نے مودے اشارے ول ویکھیا، اگے ستیا نبی ویکھدا سا، اونے جاگ دیا نبی وکھا دتا۔ انہیں جاگ دین میں نبی دکھا دیتا ہے، جڑا پیار کرے نبی دی نسل دے نال۔ گرامی قدر حضرات، یزید تے ظالم انسان ہے، ان تے نبی کریم نے فرمایا کہ ایک جانور نو ذبح کرو تے دوسرے دے سامنے نہ کرو، قربانی دے جانور ایک دوسرے دے سامنے ذبح نہ کرو، کسی دوسرے دا دل نہ ٹوٹ جاوے۔ قربانی دے جانور ایک دوسرے دے سامنے ذبح کرنے تو منع کیتا گیا تھے، جدے سامنے او دے پتر ہی ذبح کر دیتے جاؤ، جدی اکھ دے سامنے او دے بھی ذبح کر دیتے جاؤ۔ تے جڑا حسین علی مقام رضی اللہ تعالی عنہ دی اکھ دے سامنے او دے پتراں نو ذبح کرے، اس یزید تو بڑا لعین کون ہو سکتا ہے؟ نوجوانوں، امام علی مقام رضی اللہ تعالی عنہ چونکہ نسل رسول نے، اولاد رسول نے، میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ذریت نے، کربلا دے میدان دے اندر آمد تو پہلے امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے بڑے لاڈاں دی زندگی گزاری۔ حضرت مولانا عبد الرحمن ملا جامی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ اللہ کریم نے اپنے محبوب نو پتر عطا فرمایا۔ مخدومہ امت حضرت ماریہ کبتیہ مصریہ رضی اللہ تعالی عنہا دے پتر اطہر رب نے اپنے نبی نو پتر دیتا۔ میرے آقا نے اپنے پتر دا نام حضرت ابراہیم دے نام تے ابراہیم رکھیا۔ بھائی سید 15 صدیاں گزر گئیاں، اج ایڈے سونے نے، او کنا کو سونا ہوئے گا جڑا پتر ہی کملی والے دا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جے میرا پتر ابراہیم زندہ رہندا تو میرے بعد نبی بندا۔ پچھلیاں امتاں دے نبیاں دے پتر نبی بندے سن، آدم نبی، پتر شیس نبی۔ اچھا تے بولو، ابراہیم نبی، پتر اسحاق تے اسماعیل نبی، اسماعیل نبی، اسحاق نبی، اسحاق دا پتر یعقوب نبی، یعقوب دا پتر یوسف نبی، زکریا نبی تے زکریا دا پتر یحییٰ نبی، داؤد نبی تے داؤد دا پتر سلیمان نبی۔ پچھلیاں امتاں دے نبیاں دے پتر نبی بندے رہے۔ ہو سکدا سی جی حضور دا کوئی پتر ہوندا تے کوئی شریک مینا ماردا، کوئی عیسائی کوئی یہودی کہندا ساڈے نبیاں دے پتر نبی بندے نے، محمد دا پتر نبی نہیں بنے۔ اللہ نے محمد نو پتر دتے مگر واپس لے لے، کیوں؟ اللہ نے فرمایا سنیا تیرے بعد تیرا پتر بھی نبی بنے سان، وہ بھی نہیں چنگا لگا۔ محمد دے بعد محمد دا پتر بھی نبوت دا دعویٰ کرے، اللہ نے او بھی نہیں وارا کرنا۔ اے تسی اپنے دروازے دے باہر بورڈ لگا دیو بغیر اجازت اندر آنا، تے جڑا پھر بھی دیوار پھلان کے آوے تے کند ٹپ کے آوے، او کی ہوندا ہے؟
اچھا بولو موتی علی سرکار وہ چور ہوندا نا تے جتھے رب نے خاتم النبی جیندا نبی نے لا نبی آبادی دا بورڈ لایا ہوگا کہ کوئی میرے نبی دی ختم نبوت تے پھر بھی دیوار پھیلا کے اندر کوشش کرے او دے جڈا وڈا ڈاکو کون ہو سکدا ہے اج پاکستان دی حکومت نے میرے آقا دی ختم نبوت دے قانون تے ڈاکا مارن دی کوشش کی تھی لا الہ الا اللہ محمد رسول اللہ میں ایک جملے وچ ختم نبوت دے عقیدے دی وضاحت کر دیواں نوجوان پوچھدے نے اے عقیدہ ختم نبوت کی ہے لا الہ الا اللہ کوئی معبود کوئی عبادت دے لائق نہیں سوائے اللہ دے معبود بڑے ہوئے نے کسی اگ نو پوجا کسی ستارے نو کسی سورج نو کسی چند نو لوگ اپنے ورگے انساناں دی عبادت کیتی معبود بڑے ہوئے نے مگر اللہ کہندا لا الہ الا اللہ معبود جننے مرضی ہون مگر عبادت دے لائق صرف اللہ ہے عبادت دے لائق سوائے اللہ دے پتہ لگیا جی میں اللہ دے بعد اللہ کوئی نہیں محمد دے بعد نبی کوئی نہیں یہ جڑا لا الہ دے اندر لا ہے نا اے نفی جنس دا لا ہے لا اے نفی جنس دا لا ہے لا الہ نے دسیا کہ الہ جن مرضی بن جان مگر عبادت دے لائق صرف اللہ ہے جی میں لا الہ دے اندر نفی جنس انج لا نبی یا بعدی دے وچ لا بھی جنس دی نفی دے ادا معنی اے بندا ہے جویں اللہ دے بعد اللہ کوئی نہیں محمد دے بعد نبی کوئی نہیں یہ اجے بھی نہیں سمجھ آئی عقیدہ ختم نبوت دی تے آؤ میں سوکھا کر کے عرض کر دیواں یاد رکھیا جے جنہ کملی والے نو نبی مننا ضروری ہے اونا ہی کملی والے نو آخری نبی مننا ضروری ہے سنیاں والا عقیدہ ہے تو اچھا بولو سبحان اللہ جنہوں اپنے نبی دی ختم نبوت نہ پیارے اچھا بولے سبحان اللہ انہاں مرزیاں نے مرزا قادیانی نے میرے نبی دی ختم نبوت ڈاکا ماریا کملی والے دے بعد انہیں ختم نبوت تے نبوت دا اعلان کیتا کہنے لگا ماں بھی نبی بن کے آیا جن شکلوں لگ دے ساڑھے پنجابی چاہتے ہیں منہ نہ متھا تے جن پاڑوں لتھا یہ مرزا قادیانی ساڑھے سیال کوٹ پٹواری دا امتحان دینا آیا تو فیل ہو گیا بھائی جڑا پٹواری نہ بن سکے اور نبی کی میں بن سکتا انہاں مرزائیاں نے انہوں نبی بنایا جدی ایک اکھی کوئی نہیں کی کانا یک تو تے دعوے نبوت دے ظالم نو پتہ نہیں کہ پاکستان دی ٹریفک پولیس پاکستان دی سڑکاں تے ایک بتی والا ٹرک نہیں چلا دے دی او دا چلان ہو جاندا تے ایتھے ایک اکھ والا نبی کیویں چل سکدا سی ختم نبوت دا عقیدہ یاد رکھیا جے میں گل نہ کراں میں فرقہ واریت تے لکھ والی لعنت بھیجنا پر جڑا اپنے عقیدے دی پہرےداری نہ کرے او تے جڑا بڑا بے غیرت بھی کوئی نہیں ہوندا یہ یاد رکھیے فرقہ واریت لکھ وار لعنت پر جڑا عقیدہ ختم نبوت روح گردانی کرے او محمد دا غدار ہوندا جی پر اسی سنی ماواں دے پتراں کوئی اسی بے عمل تے بے نماز تے اسی پتہ ماز تے ہو سکنے ہیں پر محمد دیاں زلفاں دے غدار نہیں ہو سکتے مرزا قادیانی اکھ تو کانا ہوئے تے آج نبی بنن واسطے پر میں نے بڑا جملہ یاد آ گیا بڑا میں نے جملہ یاد آ گیا شاہ صاحب قبلہ 1953 عیسوی دی ختم نبوت دی جو تو تحریک چلی تے آپ فرماندے ہوندے سن اے تے جن لگدا نا شکل تو تے اکھ تو بھی کانا لعنتی آپ فرماندے نے مرزا قادیانی رب کعبہ دی قسم ہے تو چاند دا ٹکڑا بھی ہوندا سی پھر بھی تینوں محمد دے جوڑے دی نوک توار کے سٹ دینا سی فرماندے نے تو تا ہے ہی کانا نا سونا بھی ہوندا تے اسی تینوں محمد دے جوڑے تو وار دیندے کیونکہ محمد دے بعد نبی ہے ہی کوئی علماء تشریف فرمانے میں انہاں دی دعا لینے واسطے عرض کرن لگا مناظر اسلام حضرت علامہ مولانا محمد عمر اچھروی رحمۃ اللہ علیہ دا مناظرہ ہو گیا کسی قادیانی مرزائی دے نال تو دونوں نے مناظرہ آپ نے فرمایا کہ تیرا نبی جھوٹا کانا آپ نے فرمایا ہے بھی کانا مجھے ایڈے سونے نبی دے بعد رب نو ایڈے کچھ نبی دی لوڑ بھی کیڑی پائے گی سی
آپ نے فرمایا یہ تیرا نبی کانا ہے تے جڑا کانا ہوندا ہے وہ تو ہوندا ہی کافر ہے. وہ مرزائی بڑا حیران ہو کے کہنے لگا جی کانا کافر ہوندا ہے یہ کیڑی گل ہوئی؟ آپ نے فرمایا قرآن وچ لکھیا کانا کافر ہوندا ہے. وہ مرزائی مناظر بڑے حیرانگی نال کہنے لگا جی قرآن وچ کتھے لکھیا کانا کافر ہوندا ہے؟ علماء اس بات تو بخوبی واقف نے کہ حضرت مولانا عمر چشتیوی رحمۃ اللہ علیہ قرآن مجید بڑی سر لے دے نال اپنے انداز وچ پڑھ دے ہوندے سن. جدو مرزا قادیانی نے پوچھا نا قرآن پاک وچ کتے لکھیا کہ کانا کافر ہوندا ہے، آپ نے اپنے انداز وچ قرآن پاک دی آیت پڑھی تے آپ فرماتے ہیں اللہ قرآن وچ کہندا وکان من الکافرین. او جڑا عربی دا کانا سی نا آپ نے پنجابی دا کانا بنا لیا. فرماتے ہیں آ وے قرآن وچ لکھیا وکان من الکافرین، جڑا کانا ہوندا او کافر ہوندا ہے. بھائی اکھ تو ہوئے کانا تے ریساں کرے محمد دیاں. اللہ نے اپنے نبی نو پتر دے کے واپس لے لے کہ کملی والے تیرا پتر بھی وڈیا ہو کے نبوت دا اعلان نہ کرے. تیرے میرے آقا نے فرمایا لو کان بعدی نبی لکان عمر بن الخطاب. حضور نے فرمایا جے میرے بعد کو نبی ہوندا تے میرا عمر نبی بن کے آوندا. بھائی کملی والے دے پتر وچ نبیاں والیاں صفتاں تے نبی او بھی نہیں. عمر فاروق وچ نبیاں والیاں صفتاں تے نبی او بھی نہیں. مولا علی نو حضور نے فرمایا تو میرے واسطے انج جویں موسیٰ واسطے ہارون ہے تے ہارون تے موسیٰ دوویں نبی، پر حضور نے فرمایا تے نبی میں واں تو علی ہے. پتہ لگیا علی وچ بھی نبیاں والیاں صفتاں تے جنہاں چ نبیاں والیاں صفتاں سن انہاں تے کدے نہیں آکھیا میں نبی ہاں. انہاں کدے نہیں آکھیا. مرزا غلام احمد قادیانی نو کسے پوچھا سی کہ سارے 1,24,000 کم و بیش نبی آئے تے سارے تے وحی لے کے جبریل آئے کہ تو نبی ہے تے تیرے تے کیڑا فرشتہ وحی لے کے آوندا ہے؟ او دا نام کی ہے؟ کہنے لگا او دا نام ہے ٹیچی. ٹیچی کی نام ہے؟ ہاں مرزا قادیانی دی کتاب پڑھ کے کہنے لگا او دا نام ہے ٹیچی. ٹیچی اے دی ماں دا نام سی کسیٹی. گسیٹی بی بی اے ماں دا نام سی گسیٹی. ماں گسیٹی فریتا ٹیچی. ٹیچی تے دعوے نبوت. بھائی منور میں کہہ رہے ہو بھی گل سنا دیو. انہوں پیشاب دی بیماری سی. آپ اپنی کتاباں چ لکھ دے کہ مینوں رات نو اتنا پیشاب آندا کہ کئی واری ایک رات چ 100 واری پیشاب کرنا. بھائی جنوں ایک رات چ 100 واری پیشاب آوے انہوں وہی کیڑے ویلے ہوندی سی؟ پیشاب دی بیماری دی وجہ تو چونکہ ایک استنجے واسطے مٹی دی چھوٹیاں چھوٹیاں ڈھیلیاں بنا کے نا وٹوانی کرنے واسطے جیب وچ چھوٹیاں چھوٹیاں ڈھیلیاں رکھدا سی. تے گڑ کھان دا مٹھے دا بھی بڑا شوقین سی. دوسری جیب وچ گڑ رکھدا سی. تے دماغ حضرت دا ایڈا کمزور سی کہ گڑ دے نال وٹوانی کر لیندے سن تے مٹی کھا جاندے سن. لعنت انج دے نبی ہوتے تے انج دے نبی دے پیروکار ہوتے جڑے محمد ورگا سونا نبی چھوڑ کے جدے کوجے نبی دے پیچھے جا رہے. وہ کوئی بندہ بھکھا سی نا پیڑ تو تے انہیں نبوت دا اعلان کر دیتا میں نبی ہوں. لوگ پکڑ کے بادشاہ کو لگے. بادشاہ سیانا سی. انہیں آکھیا یہ نبی جڑا جھوٹا ہے نا انہوں میرے باورچی خانے چ قید کر دیو. یہ دی سزا ہے. وہ بادشاہ دے باورچی خانے قید ہو گیا. 8-10 دن رہا. شاہی کھانے کھادے دن رات. 8-10 دن بعد بادشاہ نے دربار کو بلا کے آکھیا ہاں نبی جی کو وحی آئی ہے؟ کہنے لگا جی آئی ہے. پوچھا وحی کی ہے؟ کہنے لگا وحی آئی ہے کہ یا ایھا النبی باورچی خانے ہی رہیو. جویں دا نبی اوویں دیاں وحیاں آوندیاں سن. ایدیاں کتاباں چ لکھیا نو کتے پوچھا کہ تینوں وحی کی آوندی؟ کہندا مینوں وحی آوندی ہے آئی لو یو. ہر نبی تے وحی اودی زبان وچ نازل ہوندی سی. یہ ظالم ہے پنجابی پر جنہاں نبی بنایا سی وہ وحی اپنی زبان وچ بھیجدے سن. انگریزاں نو نبی بنایا تو وہی اپنی زبان چ بھیج دے رہے. گرامی قدر حضرات میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ نے پتر عطا فرمایا تو حضور نے فرمایا جے میرا پتر ابراہیم زندہ رہندا تے میرے بعد نبی بندا. حبیب کبریا نے اپنے پتر نے ایک دن بائیں زانو تے بٹھایا تو حضور پتر دا منہ چوم رہے. امام حسین دا بچپن